ناظرین کی حال ہے؟ میں تھوڑا میزبان اسفیر گجر نویں مائی دی ویڈیو لے کے حاضر ہوئے ہاں. یہ پہلن چوٹی ہے, پہلن چوٹی ہے, چنگا سونا تھن جے, سونا بہانا جے. مائی پھڑ کے اگے ٹر جی جی. خاص دریا تے چنگا سونا پٹھا, سونا کھڈا انج جی. تے چٹیاں سفید اکھاں, سیاہ کالی, ساری سیاہ کالی ماج بھائی جی. تے چٹیاں سفید اکھاں جی, چھوٹی چھوٹی وکھی جی, سونا پٹھا جی, سونا ہوانا جی. پہلے سوگے ہے بچہ جی. اگر کسی دوست بھرا نوں پسند آئے تو ساڈے نمبر تے رابطہ کرو. نمبر ساڈا 0300 567 2355. لوکیشن ساڈی عارف والا, لوکیشن ساڈی عارف والا. تے جس بھرا نوں پسند آئے ساڈے چینل نوں کرو سبسکرائب, تے نال ہی بیل دا بٹن دباؤ تاکہ ساڈی آن والی ہر ویڈیو ساڈے یار بھراواں نوں پسند آئے. اللہ حافظ.